اچھا، شمائلہ، ایتھے ایہہ دسو کہ عالمی سطح تے بہت وڈی کامیابی اے یار، دیکھیا جائے تے جیویں پاکستان دا ماشاءاللہ سر فخر نال بلند ہویا، پاکستانی عوام نوں اک ویلیو لبھی آ۔ مشرق وسطیٰ دی تسی پہلے وی گل کیتی، اوہدی صورتحال نوں مدنظر ویکھیا جائے، فیلڈ مارشل عاصم منیر نے جدوں دا عہدہ سانبھیا، اللہ تعالیٰ نے انہاں نوں بے پناہ عزت نال نوازیا اے۔ صدر ٹرمپ انہاں دے گن گاندے پھردے نیں۔ ساری چیزاں نوں مدنظر رکھدے ہوئے مینوں ایہہ دسو کہ ایہہ معرکے توں بعد پاکستان دا قد کنا کو بلند ہو گیا تے دنیا پاکستان نوں کس نگاہ نال تکدی اے؟ دیکھو، میں اس توں پہلے جیہڑا تہاڈا سوال سی، اوہ تقریباً ایہدے نیڑے تیڑے ای سی۔ بالکل۔ اور ڈیفینیٹلی اپنے مونہوں تعریف کرنا نئیں بندا، تعریف اوہ جیہڑی دوجا بندہ کرے، ٹھیک اے؟ جی۔ اور عباس عراقچی دا تسی حالیہ بیان دیکھیا ہوئے گا، اوہدے وچ اوہنے پاکستان دی بڑی گج وج کے تعریف کیتی۔ اور خاص کر کے میں ایتھے اک چیز واضح کر دیواں، اگر ایہہ آکھیا جاوے نا کہ انڈیا نوں جیہڑا نا اوہ پاکستان توں پرابلم اے، جی۔ نئیں، ایہہ نئیں اے۔ انڈیا نوں پاکستان دی عوام توں مسئلہ اے، نئیں، ایہہ وی نئیں ہیگا۔ انڈیا the problem ایہہ اے کہ اسی سرحد دے اتے ہر چوکی دے اتے ساڈے چار فوجی کھڑے نیں، ایہناں دا اک جوان کھڑا اے۔ ساڈی فوج ایہناں نالوں زیادہ اے، ایہناں دی فوج ساڈے توں بہت گھٹ اے۔ ٹھیک اے۔ ساڈا دفاعی بجٹ، تہانوں پتہ اے کہ ہنے جیہڑا 2026 دے وچ تازہ جیہڑا ایہناں نے اپنے دفاعی بجٹ دے وچ اضافہ کیتا اے، 82 بلین ڈالر توں لے کے 92 بلین ڈالر دا جیہڑا نا اضافہ کیتا گیا اور پاکستان توں نو گنا زیادہ، ٹھیک اے نا، 5 لکھ نویں ہتھیار خریدے گئے نیں، سب کجھ کر لئے۔ بیسکلی ایہہ ٹارگٹ کرنا چاہندے آ پاکستان دی فوج نوں، کیونکہ پاکستان دی فوج نے ہمیشہ جیہڑا اے نا اوہ ایہناں نوں دھوبی پٹکا دتا اے اور اوہ جیہڑی ہار اے اوہ برداشت نئیں ہوندی۔ اس ہار دی بوکھلاہٹ دے وچ ایہناں نے ایہہ فالس فلیگ آپریشن کیتا اور جیہڑا ایہہ کہندے نیں کہ جی آپریشن 2.0، آپریشن سندور جیہڑا اوہ جاری اے اور فیر افغانستان دی زمین استعمال ہوندے ہوئے پاکستان دے وچ دہشت گردانہ کارروائیاں کردے آ، صرف اور صرف پاکستان دی فوج نوں کمزور کرن واسطے۔ لیکن جدوں اوہ تھوڑا جیہا حوصلہ سنبھالدے آ تے تسی کل دی جیہڑی کور کمانڈر کانفرنس اے فیلڈ مارشل سید عاصم منیر دی، اوہدے وچ اوہ فیر دوبارہ سامنے آ جاندے فیلڈ مارشل صاحب، اوہ نال ای ملیا میٹ کر دیندے آ۔ بالکل۔ اوہناں نے جیہڑے کل جیہڑے کوئی گلاں کیتیاں نیں، اوہناں وچ چیزاں بڑیاں امپورٹنٹ نیں جیہڑیاں کور کمانڈر کانفرنس وچ آکھیاں نیں۔ اوہناں نے اعتماد دا وی اظہار کیتا اے۔ یعنی اوہناں نے اک پیغام جیہڑے اندرونی مسائل نیں اوہناں واسطے وی اے، اک پیغام جیہڑا سفارتی محاذ تے اوہناں واسطے وی اے، اک پیغام جیہڑا دشمن واسطے اوہناں واسطے وی اے۔ اور اوہناں نے اطمینان دا وی اظہار کیتا اور کل دے دن ایہہ کور کمانڈر کانفرنس دا ہونا اس چیز دا واضح ثبوت اے کہ اسی ہجے وی تیار آں اور ساڈی فوج جیہڑی اوہ ہر طرح the pressure وی لین واسطے تیار اے۔ اسی ہمہ وقت تیار آں۔ اور انڈیا جیہڑا اے نا، اوہ بیسکلی پاکستان دی فوج نوں کمزور کرنا چاہندا اے۔ کمزور کرنا چاہندا اے، کیونکہ انڈیا نوں پتہ اے کہ اسی واقعی اگر پہلے وانگوں حملہ کیتا تے سانوں فیر